مجلس پاک دی قبولیت واسطے صلوات۔ بیمار مومنین مومنات دی صحت واسطے صلوات۔ حجت پاک دی سلامتی واسطے صلوات۔ اللہم صلی علی محمد وآلِ محمد۔ بستی دے مومنین مرحومین واسطے، بانیان مجلس دے مرحومین واسطے ایک سورہ فاتحہ۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم۔ بسم اللہ الرحمن الرحیم، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد۔ بسم اللہ الرحمن الرحیم، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد۔ بسم اللہ الرحمن الرحیم، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد۔ دعا فرماؤ، بے رزق رزق دے، بے اولادن اولاد دے، بے ایمانن ایمان، بے روزگارن روزگار عطا فرما، حاضرین نوکری قبول فرما، حاضرین نترا قبول فرما۔ جگہ مجلس پاک وچ گزریا سارا وقت عبادت شامل فرما۔ اس پاک ذکر دا صدقہ سارے چھوٹے بڑے گناہ معاف فرما۔ میرا اللہ محبت اہل بیت عطا فرما۔ میرا اللہ معرفت محمد و اہل بیت محمد عطا فرما۔ میرا اللہ غم حسین علیہ السلام عطا فرما۔ قابل احترام، بہت بہت قابل احترام بانیان مجلس دے، رزق اولاد اچ خیر و برکت عطا فرما۔ اس پاک ذکر واسطے اس بستی نو آباد فرما، اور اس عظیم مجلس نو اپنے عظیم مقصد کے تحت دربار آل رسول اچ قبول و منظور فرما۔ وارث دا جلد ظہور فرما، یا رب محمد آل محمد، صلی اللہ محمد آل محمد، واجل فرجا آل محمد۔ ایک بات سونی صلوات پڑھ۔ جیڑے سونے وارث ہیں ایڈی سونی صلوات۔ صلوات نہیں پڑھو گناہ معاف ہوں میں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات۔ الحمد للہ رب العالمین، والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین، سوہنی صلوات۔ شفیع المذنبین و خاتم النبیین، بالقاسم محمد۔ بسم اللہ۔ وما ارسلناک الا
للعالمین نبی دی ذات صلوات وکیل بطول دے بچڑے دا شہزادیاں دی شہادت آخری پڑھن والا پڑھ سی بڑا رولے نے پیو تے پتر میرے پاس دیکھنا ہے چھوکر لیا سب تو پہلے اجڑی ہے غازی دی بھیر سارے شامل ہو گئے ہو میرے لئے کو سارے روڑا ایڈے سونے لفظ میں آکھیں میری ساری زندگی دی کمائی میرا دل چاہتا ہے ایڈا سونا لفظ اس نے میں بار بار دھوراواں کیا وکیل وکیل بطول دے بچڑے دا میں بسم اللہ کر رہا اللہ کا دیوی نہ روے جد روے پاکہ دے گمہ میں چروے وکیل بطول دے بچڑے دا سونی مکان وہ جڈا ٹر کو فادوں پیا او بہو دیر باس بھڑے جیاں دے رخسار چوئندہ سونی مجلس سے کدی بھی نہ رو پترہ دا کوئی غم نہ ویکھو بہت دیر عباس میں بسم اللہ کرا بہت دیر عباس او بھڑے جیاں دے رخسار چوئندہ ماتمی ارمائے ہو نا میں بیا آدھا پیو پتر جگہ چھپ گئے نظراتوں ماتم ثواب ہے او بین دیکھے میں گیا او گل لا کے بین رکیہ نو پیو فضل دا روندہ سب تو پہلے بھی اجڑ دیئے پترہ کوئی نہیں والا اے کدی بھی نہ رہو جی کرا نوکر جو ہویا غلام جو ہویا وہ پیو پتر جگہ چھپ گئے نظراتوں آبین دیکھے میں گیا او گل لا کے بین رکیہ نو پیو فضل دا روندہ بسم اللہ کرا بڑا سونا پاک ماحول کو ایک باری میں 100 باری آگا پیو پتر جگہ چھپ گئے نظراتوں او آبین دیکھے میں گیا او گل لا کے بین رکیہ نو پیو فضل دا روندہ
توقع تو سونی مکان ذکر واسطے مالک تھوڑیاں بستیاں نو آباد فرماوے چند لمحے میرے نال نہ لاوڑا نیاز حسین بڑی سونی توجہ مکے دی سرزمین 10 رمضان حکم امام پیا ہوندا ہے مسلم بھرا تساں کوفے ونجنا ہائے ہائے بارگاہ امامت چل کریں دن مالک اکلیا ونجنا ہے آواز ہے نہیں 2 پتر بھی نال عرض کیتا مالک میرے 6 پتر ہیں حکم کرو کیڑا کیڑا نال لے ونجنا ہے کس کس لو پیچھے چھوڑنا ہے کون بندہ ہے ہووے شیعہ تے ساری زندگی نہ رو جڑ والے مسلم پوچھا کیڑا کیڑا نال لے ونجنا ہے کس کس لو پیچھے چھوڑنا ہے مسلم دے گالچ باہ پا کے کربلا دا غریب آگئے او 2 پتر نال لے ونجنے نے جنہاں نو رات رما دے بغیر نیندر نہیں آ اللہ مان ہے اللہ مان بسم اللہ کران حکم امام وصول کر کے حسینی شیر اپنے زمانے دا جعفر تیار تے حمزہ اپنے خیمے دے پاسے ٹرین خیمے دے باروں آ کے رک گئے سوچ رہے نے ایڈے چھوٹے پتر ماں کو لو منگا کی میرے نالو ایڈے چھوٹے پتر ماں کو لو منگا کی اچانک جو میری پاک سائن نے خیمے دا پردہ ہٹایا جناب مسلم ایکھیا ہے محمد بھی تیار ہے ابراہیم بھی تیار ہے 2 پترہ دے بازو پیو دے ہاتھ اچھنا پا کیا دیئے میں اے نہیں یادی نا وانج کوفر یہ منت کنیز دلاوے میرے بالانا وہ سر چھوٹا ہے ولے جلدی دیر نہ لاوے میں نے دیکھی میری سنا دیئے میرا چھوٹا پتر رات کو ڈردا ماتم سوابنا ہوئی کو اپنے کون سماوے او پیو ابراہیم دا رب دے ناتے میں کو عید تے پتر ملا اللہ مان نسلہ آباد ہوئے توانیاں نسلہ آباد ہوئے پیو ابراہیم دا رب دے ناتے وہ میں کو عید تے پتر اے ہے ایمانداری نال میری آج دی ساری مجلس جے کو بندہ مجلس دا معنی سمجھدا ہوئے جس واسطے میری حاضری ہوئی میں نے جناب دی سونیاں روندی اکھاں دی زیارت نصیب اللہ رومن والیاں دے گھر آباد ہو اللہ رومن والیاں دی نسل آباد ہو رومن والیاں دے ویڑے بسے رومن والیاں دی اولاد دی زندگی ہوئے اس پاک غم میں رومن والے دنیا دے کسے غم میں نہ رومن انہاں رومن والیاں دے اپنے شہر اپنی جگہ اپنے امام بارگاہ ہومیں رومن والے کول جتھے نہ رومن تو روکے کوئی میرے بزرگوں سکے امیرہ دیاں لاشاں تو بھیڑی چپ کر کے شام کر کے
سن دیو حضور والا پتران دیا لاشاں تے ماما نو کسے رومن نہیں دیتا کربلا ماما دے سامنے پتر مارے نے تے شام اچ پتر دے سامنے ماما مار نوجوانوں بزرگوں قابل احترام شیعہ سنی مسلمانوں کوئی حل نہیں مسئلے دا دعا منگو ہے جڑے راما بچ مارے گئے انہ دا وارث ہون آ جا انہ بے کفن لاشاں دا وارث جلدی آوے اس بے گناہ خون دا وارث جلدی آوے منتقم جلدی آوے کوئی بلاوے پھر بھی بار میں آمنا ہے کوئی یاد نہ کرے پھر بھی بار میں آمنا ہے حالات زمانہ پہ دس دینے عرفاء بیان پہ کریں دینے ظہور دیا ساریاں علامات مکمل ہو گئی نے انج پہ لگتا ہے جی میں عباس نو پیادہ ہوئے عباس باب علی دی ذوالفقار سنبھال مدینے اور شروع ہو جائیے تے قبرہ میں اٹھا کے پوچھئے جواب دیں میری دادی نے 4 گھنٹے کیوں کھلوائے انج پہ لگتا ہے جی میں مرتجز تزین رکھی بیٹھا پوری تیاری ہے زہرا دے پاک پتر تے جے تسی دعا منگدے چلے بھی گئے نا اس زمانے تو تے پڑھو کتابہ تکلیف فرماؤ کتابہ چ ملتا ہے ایک خوبصورت سواری ایک قیمتی تلوار لے کے جنت چ 2 فرشتے نال لے کے آپ تیری قبر تے آ کے آکسی اٹھ تو میں نو بھلاندہ رہے ہیں میں آ گئی آج رل کے اس کمینی امت کو نو پوچھئے کیوں در بدر پھرائیاں گئیاں علی دیا شریف نبی دا کلمہ پڑھن والیا کسے ایک گل دا بھی جواب ہے تیرے کو لے کیوں 36 شہرہ میں بغیر چادر دے رلائیاں گئیاں علی دیا سن دے جناب والا اس تو علاوہ تے مسئلے دا کوئی حل نہیں مدت گزر گئی مٹیاں تے بہ کے غریبہ مانگوں بے وارثہ مانگوں ساریاں کئی نسلہ وقت گزار کے چلیاں گئیاں کچھ نہ منگو آنکھو دادی پاک دی لٹی چادر دا واسطہ ہی ہونتے آ جا ہو سکتا ہے اس معصوم ماحول جو کسے بچے دی آواز سن لو یا میری کسے روندی ہوئی ماں دی آواز تے کوک فریاد سن لو تے وقت ظہور قریب ہو تے شیعہ نوجوان اے بھی نوٹ فرما لے جس ظہور پاک دی دعا نہ منگی اور انج سمجھے میں اپنی زندگی وچ آل رسول واسطے کچھ ہی نہیں کر سکتا باقی سارے لوازمات مجلس دے ذکر پاک دے عصر حاضر دے مجالس دے 2 مقاصد ہیں میرے قبلہ اور جھولی پھیلا کے منگن والی دعا ہے پہلی گل اللہ مینوں تھانوں میری تھوڑی اولاد نو 12ویں دے پاک لشکر شامل فرما تے دوسری دعا بہت ضروری دعا ہے شیعہ رہن واسطے جڑا بندہ چاہتا ہوئے نا میں شیعہ رہ کے قبر چلا جاؤں اس واسطے اور یہ 2 ہی لفظہ میری آج کی مجلس دیا نے کیڑی دعا ہر ماں دا حق بندہ اپنی اولاد نو دس کے جاوے
ہر بزرگ باپ دا حق بندا اپنی اولاد نو سمجھا کے جاوے کیڑی اللہ ہر شیعہ نو آخری سانس تک مولا امیر المومنین دی ولایت تے قائم اللہ بانیاں نے مجلس نو رنگ لاوے جڑے دور نزدیک کو تشریف لے آؤ بی بی پاک تھوڑا ہر لمحہ ہر سانس عبادت شامل فرما کوئی فضولیات نہیں کوئی لمبی میری تقریر نہیں میں اپنے حصے دی نوکری عرض کر لئی تھوڑا جا میں جناب نو ذکر پاک سنوینا سرکار مسلم پاک دے متعلق حکم امام دے تحت میرے آقا مولا حضرت امیر مسلم پاک دو پتران نال لے کے کوفے آ گئے ہزاراں دی تعداد اس کوفیاں بیعت کی تھی کچھ لکھ دینے 30,000 بندیاں سرکار مسلم پاک دے ہاتھ تے مولا حسین کی بیعت کی نوٹ فرما لو نوجوان بیٹھے ہو نا بیعت صرف امام دی غیر معصوم دی بیعت نہیں سرکار مسلم پاک دے ہاتھ تے نمائندہ سفیر حسینی دے ہاتھ تے کوفے علیاں سرکار مسلم پاک دی بیعت ٹھیک ہے جناب والا سر ہلان دے آمنا میرا سرکار جعفر زمان لکھے باجی جو تعداد تھوڑی ہے مورخین دا اس تے اتفاق نہیں وہ لکھتے ہیں کم از کم سرکار مسلم تے ہاتھ تے 80,000 کوفیاں نے بیعت توجہ فرما رہے ہو جی میں لمبی گفتگو نہ کراں اگر یہی میں صحیح طریقے نال پہنچا لما پیغام تے او بھی آج دی مجلس وچ کافی ہو ویسی میرے بزرگوں ایتھوں میں شروع کر لواں 7 ذی الحج دی رات ہے جڑی جلدی آون والی اے ذی الحج دا مہینہ سب تو پہلے غازی دی بھیڑ اجڑی ہے نا تے شریف لوگوں ایڈی شرما تے حیا والی پاک مستور ہے کربلا دے راما میں اجڑی ہے سب تو پہلے اجڑی ہے تے ایڈی شرما تے حیا والی ہے سارا رستہ بھراما تو چھپ چھپ کے روندی رو دیاں روندا ویکھنا تے آکھنا اماں روندی کیوں ہے عید نیڑے آ گئی ہے عید والے دن بھی تیرے سر وچ مٹی تے رو کے آدیاں عیداں کرے ابراہیم جندا بچ گیا میرے تا اللہ جان میں بسم اللہ کر کیڑے دریا دے کنارے تے تسے پہ مرے 7 ذی الحج جی میں تاریخ دا ایک ورق پڑھنا چاہتا 7 ذی الحج مغربین دیا نمازاں تو بعد سرکار مسجد کوفہ و جبل دید ماری ہے نا جتھے لوگ ہزارہ دی تعداد چاندے ہیں نا جماعت نا اتھے صرف 12 یا 14 بندے ایک نمازی کو سرکار مسلم پوچھیا خیر تے ہے اچانک نمازیاں دی تعداد کیوں گھٹ گئی اے رو پیاتے آکھنے لگا مولا سچ دسنے کوفے والے مکر رہے اے تھوڑے چھوڑ گئے سرکار مسلم فرمایا پتہ مینوں بھی ہے میں تینوں گواہ بن کے پیا دسے نا اینا مینوں کیا چھوڑنا ہے اے اللہ دے رسول نو چھوڑ گئے اے اللہ دا دین چھوڑ گئے میرے نال آمنا جی میرا بچہ میں نے ویکھنا باہر والے دروازے تے پہنچ دیا کتاباں چ ملدا صرف 7 بندے بچ گئے
وہ بھی آہستہ آہستہ باہرلے دروازے کے قریب کنڈ کر کے ٹر پے حمزہ تے جعفر تیار دی جرت دا مالک ویکھے تے دو پتر سجے کھبے کھلوتے ہوئے ایک نو سجے پاسوں گل نہ لایا ایک نو کھبے پاسوں گل نہ لایا سونا منہ چمکیا دن میرا آخری وقت بھی قریب آ گیا تو اسی کم سے نو میں تھانو اس دشمنہ دے شہر اچھ کہندے حوالے کر کے سن دے حضور والا سوچ دیاں کوفے دے قاضی دا ذہن اچھ خیال آیا جان دے ہو قاضی شرح یا قاضی شریف اس تے متعلق 2 منٹ میں نے دیونے دیکھو تاریخ دے پردے سرکار جعفر زمان لکھے بابا جی اے پہلی خلافت اچھ بھی کوفے دا قاضی ہا چیف جسٹس دوسری خلافت اچھ بھی کوفے دا قاضی ہا تیسری خلافت اچھ بھی کوفے دا قاضی ہا وڈا جاٹا تے مولا امیر المومنین اس دی نیت تو بھی واقف آئے اس دے کردار تو بھی واقف آئے اس نو اپنے عہدے تو معزول کرنا چاندے آئے لیکن وقت نہیں ملیا تے مولا دی شاہی وچ بھی ایک کوفے دا قاضی رہا آج بھی کوفے دا قاضی ہے یہ میری گل سن لئی میری مجلس ہو گئی ایک قاضی شرید ذہن اس خیال ہے بہت بڑے عہدے تے فائز ہاں اس ویلے قاضی ہوندے آئے آج کل جج لکھ دینے شریعت تو بھی واقف نے قانون رواج تو بھی واقف ہوندے نے سارا کچھ جان دے ہوندے نے سوچ دیا اس دے ذہن اس خیال آیا جے اس دے حوالے پتران کر کے ٹر وینا سوال تھوڑے ذہن چاسی جدو پتہ ہے بے مراد ہے یہ اندروں ساڑا دشمن ہے تے پھر پتران دی جوڑی اس دے حوالے کر کے کیوں ٹرا جناب مسلم جان دے آئے ساڑا دشمن ہے لیکن آون والی نسل واسطے اس دا چہرہ بے نقاب کرنا چاہتا میں بسم اللہ کر رہا جس بندے ساری زندگی انہاں دی غربت تے رومڑا ہوئے نا وہ بندہ میرے پاس سے دیکھے ادھی رات ویلے دعا پتران انگلی نال لا کے کوفے دے قاضی دے دروازے تے پہنچے دکل باب کیتا اندروں آپ کمینہ آیا مسلم تو ہاں میں کیوں آیا فرمایا میں نے تھوڑے سارے پروگرام دا پتہ چل گیا تھوڑی کوفے والے دی دشمنی ہے تا میرے نال اے دشمنی دے قابل نہیں ہے میرے دونوں معصوم بچے تو قرآن تو ہی واقف ہے قانون عدل نو بھی جاننا ہے تو چکے کوفے دا قاضی ہے امانت سمجھ کے میرے پترانو تو پناہ دے یہ دروازہ بند کرنے لگا آکھا لگا میں نہیں کر سکتا ابن زیاد بڑا ظالم ہے حالانکہ اندروں انہاں دی اکو گل ہے فرمایا ٹھیک ہے دروازہ بند نہ کر ایک میری آخری گل سن اے تے تو نہیں کر سکتا میرے پترانو تو نہیں پناہ نہیں دے سکتا اے تے تو کر سکنا ہے نا اتنی دیر میرے نہ دعا بچیاں نو بازوہ تم مضبوطی نہ پکڑ کے کھلو جتنی دیر میں آؤ گلی دا اگلا موڑ نہ ولا جا اگر اجازت دیو تے اس کمینے دے متعلق اور گل دسا میں بسم اللہ اتنی دیر میرے پترانو دروازے تے کھلو کے مضبوطی نال بازوہ تو پکڑ کے کھلو جتنی دیر میں گلی دا موڑ نہ ولا جا تاریخ دا ایک ورکے منو بہت دیر بعد اینا 17 تے میری دید پئی میں چاہنا میں آرام نال جڑا کوئی سننا چاہتا ہوئے اس نے میں عرض کراں ایک دن ابن زیاد ادھی رات ویلے کلہ اس کمینے دے کول آیا
اس آخیا ہے 2 لکھ دینار، اے لکھ دینار اے امانت ہے، تو امانتہ رکھنا تے کھانے، اے میری امانت بھی رکھنا۔ پچھے اس دا پروگرام ہا، بڑا لمبا چوڑا پروگرام جڑا قاضی نے اس نے نہیں دسیا۔ چند دنوں دے بعد اے پھر آیا، آکھن لگا میں ضرورت ہے میری امانت دے۔ وہ تہ خانے میں رات دے اندھیرے میں دیوا بال کے جڑے ویلے داخل ہوئے نے نا، دو میں ابن زیاد تے کوفے والا قاضی، تے اس اے دی امانت چاہیے، وہ نوٹاں لی گتھلی یا تھیلی، تے ابن زیاد نے لائٹ ماری ہے، اس دیاں اکھاں وچ اینو لالچ نظر آیا، انہیں آکھیا ایتھے ہی رکھ دے۔ اے یزید نے اتنے ہی اور ٹورے نے نواسہ رسول دے قتل دا کوئی فتوہ جاری کا۔ سننا حضور والا، 2 لکھ دینار دے کے پھر سب تو پہلے اٹھ کے صبح یہی کام کیتا، قرآن سامنے رکھ کے اس لکھیا بسم اللہ الرحمن الرحیم، آتی اللہ و آتی رسول و اول الامر منکم، اطاعت کرو اللہ دی، اللہ دے رسول دی، تے حاکم وقت دی اس ترجمہ کیتا۔ یزید حاکم وقت ہے، جڑا بیعت نہ کرے وہ باغی ہے، جڑا باغی ہوئے وہ واجب القتل۔ سن دے جناب والا، پھر اس فتوہ پورے عرب چھوٹے چھوٹے کتے حد تک پھرایا، پھر جلدی فتوہ پھیل گیا رسول دے پتر دا قتل واجب کر۔ ایسے واسطے جاکر علامہ آکھیا نا، ہائے کیا ظلم ہوا اسلام کی تقدیر کے ساتھ، اور قتل شبیر ہوئے نعرہ تکبیر کے ساتھ۔ تو میرے قبلہ ابن کوفے والے کمینے قاضی نے 2 شہزادیاں نے مضبوطی نال بازو تو پکڑ لیا۔ سرکار مسلم بھاوے حمزہ تے جعفر تیار دی جرت دا مالک کھانا، اے موڑ گلی دا بڑا اوکھا ہا، ایک قدم ٹردا ہا پتران دے پاسے ویکھدا، دوجا قدم چہندا ہا تے پتران دے پاسے ویکھدا، تریجے قدم تے گو گلی دا موڑ پرت دیا ہویا، کوک نکل گئی ہے ہاشمی شیر دی، آسمان دے پاسے دیکھ کے فرمیندے نے میرا اللہ میری امان تیرے حوالے۔ بس بات میری لمبی نہ ہو جاوے، گلی علویاں دا محلہ، کوفے دے علویاں دے محلے میں ساری رات پھر دے رہے، ہر دروازہ بند نظر آیا ہے۔ تہجد دا ویلا قریب ہویا، ایک مومنہ دے دروازے تے پہنچے نے جان دے آئے، یہ ساڑھی منن والی ہے، تبا نام ہے، میرا کروڑ کروڑ سلام اس ضعیفہ تھی۔ ایسے دروازے تے آکے دکل باب کیتا، تہجد واسطے اٹھی ہے، پیران دی آہٹ سنی، آواز سنی نا، جلدی نال دروازے تے آکے آدھی مسافر کون ہے؟ ادھی رات دا ویلا ہے، گھر چلا جا۔ ویسے بھی ادھی رات ویلے گلیاں میں پھردا بندہ چنگا نہیں لگے دا، کوفے دے حالات چنگے نہیں، کرفیو لگا ہویا ہے، کوفے دے سارے دروازے مسلمانہ بند کر لے، حسین دے شیر نو پہ پکڑ دینے۔ سرکار مسلم فرمایا توا آرام نال گل کر، جے میرا گھر ہو گیا تو میں ہر دروازے تھے کیوں رکھوں؟ میرا ویکھو جی نیندر چھڈو، گھر کوئی نہیں ہو، فرمایا گھر کوئی نہیں، مسجد چلا جا، میں مستور ہوں، مسجد چلا جا، فرمایا مسجد بھی مغربین دے بعد میرے واسطے پناہ کوئی،
کون ہے؟ فرمایا جس کا نام چاہے حسین دا وکیل مسلم میں کوک نکل گئی جناب توا دی دروازہ کھول کے دروازے دے سامنے آ کے آدھی ہے گھر دا مالک اجازتاں پیا منگدا ہے تانا دیون واسطے آکھدے نے نا شیعہ مکر گئے اوے کچھ بد نصیب مکر گئے کوفے دے شیعہ تے حد کیتی ہے نا انہاں وچ ایک شیعہ دا نام ہے جڑا اج دی مجلس سے سامنے آ گیا جناب توا آدھی گھر دا مالک گھر دے باہر اجازتہ پہ مانگے دا کیوں اندر لانگیا میں بطول نو دہاڑے معاشرہ دے کیڑا موہ بکھا سی سرکار مسلم دا قدم اندر آیا تے پھر لفظ رومن واسطے مجلس رومن واسطے جڑا رو نہ سکے وہ بی بی نو التجا کر بھاں میں کتنی کو کسی وچ قابلیت ہوئے کتنا بڑا علامہ فہامہ ہوئے اے جس کا نام مجلس رومن واسطے دروازے دے دو میں در کھول کے سرکار مسلم پاک اندر آ گئے توا گلی دے اندھیرے وچ کہہ میں اس پاسے ویکھ دی گلی وچ کہہ میں اس پاسے ویکھ دی سرکار مسلم فرمایا آہستہ جی آواز نہ توا میں اندر آ گیا دروازہ بند کر لینا آدھی یہ ویکھ دی پہیاں تو تے آ گیا ہے اوہ جوڑی کی تھے فرمایا توا میری جوڑی میرے تو مسلمانہ کھول میری جوڑی نکھڑ گئی پانی لے آما فرمایا نہیں کھانا نہیں وقت نماز قریب مسلح دے وضو واسطے پانی دے ہو سکتا ہے تیرے گھارے چے میری زندگی دی آخری نماز آخری رکعت دا آخری سجدہ مکمل ہویا ہے جب توا دے گھر نو محمد بن اشش بن قیس کندی ذرا سوچیو ایک کتا کون ہے صحابہ دے رشتہ داروں ذرا سوچنا ہے ایک کمینہ کون ہے محمد بن اشش بن قیس کندی اس دی قیادت توا دے گھر نو مسلمان فوجیاں ابن زیاد دے فوجیاں گھیرا پا لے پکڑو پکڑو مارو مارو دیا آوازاں بلند ہوئیاں بسم اللہ جی بسم اللہ جی مارو مارو پکڑو پکڑو دیا آوازاں بلند ہوئیاں نماز مکمل ہو چکی آئی ہاشمی شیر نے مسلح ہتھیار سے جامنے شروع آئے مسلح تے اٹھیا نا آئے میں نہیں عرض کر سکتا ساری زندگی بہادر کتنے جب کوفے آئے نا مولا امیر المومنین پاک سارے ہاشمیاں مولا آقا حالات ٹھیک نہیں تسی دارالحکومت کوفے پہ بنے دے کوفے میں ساڑھے زیادہ دشمن ہے تھوڑے نال ونجے کون کون ویسی فرمایا میں نو کلہ مسلم کافی میرے علیہ ویکھنا بی بی دواستا پھر رش جدو جناب مسلم جانے روایت دے لفظ ہیں جے کدی رش نمازیاں دی بھیڑ سرکار امیر مومنین پاک نو گزر نہ پویا تے جج پاک دی جتی سینے نال لا کے پیچھے پیچھے ٹوڑتے آجائے سرکار مسلم پاک توا قریب آ گئی ہے تیادی میں کمرہ کھولے ہے تسی اندر تشریف لے جاؤ فوج زیادہ ہے تسی کر لے ہو فرمایا توا تیری بڑی مہربانی میں تیرا ممنون ہاں آمن اللہ ہر شریف جدہ ساڑھے نال تعلق ہویا تیرا ممنون راسی تو میرے تے آخری ویلے بڑی مہربانی کیتی ہے تو مستور ہے تو میرا رستہ نہ رو میں ہاشمی ہاں جے میں اینا کتیاں تو ڈرنا ہوں گا تے میرا امام میں نو کر لا تو
تو مکان دی چھت تے چڑھ کے ویکھ تے صحیح نہ بھاویں ہزاراں دی تعداد وچ تو کلی چڑھ کے مکان دی چھت تے ویکھ کے وقت آ جاوے تے ہاشمیاں دی تلوار چلدی کی ہے صدقے آدھی ہے میں پھر بھی نہیں باہر ونجن دوں میں پھر بھی گلی وچ تھانوں تو میرا مہمان ہے میں بی بی پاک نو منہ کیویں دسے سا فرمایا توا میری گل سمجھ میں نہیں چاہتا میں بھی جیدہ ہوا تے کسے فوجی دا تیرے والا چاہت تھا اللہ تسی کدی بھی نہ رو اللہ تسی کدی بھی نہ رو جدو رو اینا نو یاد کر کے رو بس میں کچھ زیادہ پڑھ گیا اتنی دیر میں ہن کھلو بھی نہیں سکتا اللہ اکبر دی صدا بلند کر کے گلی جائے سامنے والے سارے فنار کیتے پھر کنڈ والے سارے فنار کیتے نے محمد بن اسس بن قیس کندی دوڑیا رات دے اندھیرے وچ ابن زیاد نو آدا 500 مر گیا فنار ہو گیا اور فوج بھیج ابن زیاد حیرانی نال انگل موچ پا کیا تھا کلہ مسلم ہے یا غازی بھی راتوں رات آ گیا آسمان تک اللہ اکبر دی صدا بلند ہوندی ہے یا کمینیاں دے سر نظر آتی ہے کوفے دیا گلیاں خون نال بھر گئیاں جڑے میں بے بس ہو گئے نا تے اجے تھوڑا تھوڑا اندھیرا آ میرے نال جناب والا تھوڑا تھوڑا دن چڑھن دے قریب ہا اینا ایمیں کنڈ کر کے نا سرکار مسلم پاک دے سامنے اولا بنا کے تے کنڈ پیچھے گڑا کھو دیا کھو بنایا جلدی جلدی کچی گلی وچ کھو بنایا سرکار مسلم ارادہ کیتا ہے پھر مارا اگے ہٹے تے پچھلے نسے تے او سجا پیر سرکار مسلم پاک دا اس کنویں میں جا گیا ایتھے ہی کتیاں نے رل مل کے ظلم کیتے کسے تلوار نال کسے نیزے نال کسے برچھی نال تے مسلم او غریب ہے جس نے صرف فوجیاں نہیں ماریا کتیاں عورتاں مکانہ دیا چھتا دے چڑھ گئیاں نے ٹوٹے برتناں دے وار کریں دیا رہیاں توا نامی مومنہ عورت تک کوئی بین کر دیا یہ ہائیو آج کدی غازی بھی نال ہو گیا ایک پاسے حسن دا لال ہو گیا ایک پاسے اکبر ہو گیا میرا دیکھنا جی اس تو آسان تے سونی مجلس شاید میں پھر عرض نہ کر سکاں کھو وچ ڈگے ہوئے ہاشمی شیر نو پٹھی کڑی ماری پٹھی کڑی سمجھ دے ابن زیاد دے دربار اس لئے آئے ایک کتے آکھیا سلام کر حاکم ہے فرمایا امام حسین دے سوا میرا کوئی حاکم نہیں تنزن کمینی مادہ پتر پہ آکھ لے تینوں بھیجیا امام حسین نے سارے مقابلے واسطے فرمایا ابن زیاد حکم ہی اتنا ہاں ورنہ میری تلوار کوفے تے نہ رکیا میری تلوار شام رکیا ہر گل دا جواب جڑے والے سختی نال ملے اسنا انج سینہ تان کے کھلوتا ہے اے سینہ جڑا تانے ہے نا سرکار مسلم پاک نے ایک گل بعد اچھ بھی ہوندی رہی ہے پیر ججن شاہ جی ایسے ابن زیاد پوچھیا آج تو 1 مہینہ پہلے تے کاشمی آیا میرے چوتھے امام کو پوچھیا ایک کاشمی قید ہو کے میرے دربار اچھ آیا تے میں دیکھیا او دا سینہ انج تنے آیا تے وہ شیرہ مانگو میرے سامنے کھلوتا آیا تے تو قید دے 1-2 دن بعد ہی تیری کمر جھک گئی ہے تے رون دے چوتھے امام نے فرمایا فرق بڑا ہے او دے نال پہنا قید کوئی نہیں سا بازارہ وچ میں نو خون روا گئی نے میریاں عزتاں
میں صدقے ہوں بس قبول فرمے سو ایک وین کرے نا اجازت لینا گل مکدی تے نہیں آنکھ لگا 2 باری فوراً سزائے موت 2 جلاد بلائے گئے دارالعمارہ دی چوٹی دے پاسے لے کے ٹورے نے اس کتے نے دربار سجایا ہویا ہاں سارے دشمن پاکاں دے تے امام دے اتھے موجود ہے ہن تھانوں پتہ ہے نا جڑا سزائے موت دا قیدی ہو اس دی وصیت تے عمل کرنا واجب ہوندا ہے مذہب اسلام جیڑے ویلے ٹردے ہاشمی شیر نو سرکار مسلم پاک نے ابن زیاد پوچھا نا آخری وصیت دس لے رو کیا دے کون